بابا جی، اسی دونوں بھائی وضو کرنے آں، پہلے میں کرنا واں، فیر میرا دوسرا بھائی کرے گا۔ فیصلہ تساں کرنا وے، ساڈا دونوں وچوں وضو کیتا۔ یعنی کہ انداز ویکھو نا۔ ہاں جی، انہاں بچپن دے وچ ویکھو میرے آقا حسین علیہ الصلوٰۃ والسلام دی پرورش، انہاں دی بزرگاں نال پیار، انہاں دا بزرگاں نال محبت۔ قبلہ آپ صاحب تشریف لے آئے نیں۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، عظمت شان مصطفیٰ۔ میرے دوستو، بزرگو، پہلے اک بھائی نے وضو کیتا۔ بزرگ نے۔ فیر دوسرے بھائی نے وضو کیتا۔ بزرگ ویکھدے رہے۔ جدوں دوناں بھائیاں نے وضو کر لیا تے قبلہ شاہ صاحب، بابا جی کہن لگے، پترو، وضو تے میرا خراب۔ صحیح نہیں۔ اج میں کسی بزرگ توں لے کے 60، 70، 80 سال عمر ہو گئی، تے داڑھی مبارک رکھ لو۔ میرے آقا علیہ الصلوٰۃ والسلام، نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا، جیہڑا آدمی گئے گزرے دور دے اندر میری اک سنت نوں زندہ رکھے گا، فرمایا 100 شہید دا ثواب پائے۔ قبلہ ماشاءاللہ شاہ صاحب دے چہرے تے نور ہے، داڑھی سوہنی، ٹوپی سوہنی۔ اگے تشریف لے آئے نیں، میں انہاں دی شکل ویکھی۔ پیر سید شبیر حسین شاہ صاحب حافظ آبادی رحمۃ اللہ تعالیٰ علیہ جی، قبلہ نعت خوان صاحب، اللہ تعالیٰ انہاں دی عمر دراز فرمائے اور انہاں دا سایہ ساریاں سراں تے قائم تے دائم رکھے۔ پیر قبلہ سید شبیر حسین شاہ صاحب حافظ آبادی رحمۃ اللہ تعالیٰ علیہ، انہاں وی ساری زندگی دین دا ڈنکا وجایا۔ پر میں گل کر رہیا سی کہ امام حسن، امام حسین نے وضو کیتا تے بابا جی کہندے نیں، پترو، تہاڈا بھلا ہو جاوے، جنہاں میری تربیت کیتی، میری غلطی دور کر دتی۔ قبلہ شاہ صاحب دی غلطی من جانے وی بڑی بات جی۔ عاشق نے شعر لکھیا ہے نا، اللہ۔ حسین گھر، حسین گھر کربلا میں قربان نہ کرتے۔ واہ حسین، تیری عظمت نوں سلام۔ تساں دین دی خاطر سب کچھ قربان کر دتا۔ اج ساڈے ورگا موجاں ماردے ودے۔ حسین گھر کربلا میں قربان نہ کرتے، اسلام تیرا ٹھوکر کھاتا پھرتا۔ حسین، تیری عظمت نوں سلام۔ پانی نہیں ملیا، پانی بند۔ کھانا نہیں ملیا، کھانا بند۔ ستویں توں لے کے 10ویں تک۔ سبحان اللہ۔ واہ حسین، تیری عظمت نوں سلام۔ کھانا نہیں تے کوئی پرواہ نہیں، پینا نہیں تے کوئی پرواہ نہیں۔ میرے دوستو، تن من دھن قربان کر کے دین دی خاطر اسلام دا جھنڈا بلند کیتا۔ اج اسی گنہگار، سیاہکار، بدکار، ساڈے چ ہزاراں عیب نیں۔ محبوب دے جوڑاں صدقہ اللہ تعالیٰ ساڈی مرحومہ ہمشیرہ صاحبہ دی بخشش فرمائے اور علماء دا سایہ ہمارے سروں پر قائم دائم فرمائے۔ فمن يعمل مثقال ذرة خيرا يره ومن يعمل مثقال ذرة شرا يره۔ ذرہ بھر نیکی کرو گے میرے بھائی جان، اوہ دا صلہ اللہ نے بڑا رکھیا۔ تے ذرہ بھر برائی جیہڑی وی، ایہدی سزا بڑی نے۔ جنہاں دوستاں نے داڑھیاں نہیں رکھیاں، سختی نہیں۔ شریعت وچ پیر جی سختی ہے؟ سختی ہے ہی نہیں، نرمی نرمی۔ جدوں اندروں حب نکلدی ہے نا جی، سبحان اللہ، انسان نوں جدوں موت آندی، کفن ہی لپیٹے پیا، تے سارے دوست کہندے نیں، شاہ جی، ذرا سائیڈ تے ہو جا، میں ایہدا چہرہ تے ویکھ لینا۔ سارے دوست کہندے نیں، شاہ جی، ایہہ ذرا بزرگاں دا چہرہ ویکھ لین دیو۔ چہرے توں نواز خان صاحب کفن ہٹایا، دوسری سائیڈ توں چادر ہٹائی، تے چہرے تے سنت رسول صلی اللہ تعالیٰ علیہ وسلم ہوئی۔ سبحان اللہ، کیڈا چہرے تے نور اے۔ جیہدی داڑھی ہونی اس وی تر جانا، جیہدی نہیں ہونی تر اس وی جانا۔ بابا بلھے شاہ سرکار رحمت اللہ تعالیٰ علیہ ایویں نہیں فرمایا، ہکو الف تیرے درکار، باجھوں بس چڑھی روح علم او یار۔ علم ہووے پیر جی تے عمل کوئی نہ ہووے، تے علم نہ ہووے، ہکے الف تے عمل کر لو میرے دوستو، بیڑا پار ہو جائے گا۔ نماز پڑھو پنج ٹائم پنجگانہ، ایہہ محرم دے دن نیں، صبح شام نماز پڑھو، بزرگاں دے روح نوں ایصال ثواب کرو، شہدائے کرب و بلا دے روح نوں ثواب کرو، اپنے والدین دے، بھیناں بھائیاں دے روح نوں ایصال ثواب کرو۔ میرے دوستو، ایہہ بڑا برکت والا مہینہ، شان والا، عظمت والا۔ شہدائے کرب و بلا دے صدقہ اللہ تبارک و تعالیٰ تمام مسلماناں نوں جنت الفردوس میں اعلیٰ مقام نصیب فرمائے۔ اور اللہ تبارک و تعالیٰ سانوں ایہہ جیہی ہستیاں دی زیارت کر کے اپنی آخرت سنوارن دی توفیق عطا فرمائے۔ وما علینا الا البلاغ المبین۔ حضرت علامہ۔